اسلام علیکم ناظرین، وسیب نیوز بلٹن نل میں ہاں عبدہ خان. سب تو پہلے وسیب ہیڈ لائنز. وزیراعظم عطا آباد ٹنل کا افتتاح کر لیتا. نواز شریف کو منصوبے دے حوالے نل بریفنگ. 24 کلومیٹر طویل اس سڑک تے 5 سرنگاں تعمیر کیتیا گیا. ملتان وچ بہاڑی چوک دھماکے جاں بحق بندیاں دی تعداد 11 تھی گئی. 5 بندیاں دیا لاشاں پوسٹ مارٹم دے بعد پرسا دے حوالے کر دیتیا گیا. ملتان بہاڑی چوک تے تھمڑا لے بم دھماکے جاں بحق بندیاں دے لواحقین نشتر ڈیڈ ہاؤس انتظامیہ تے پولیس دے خلاف احتجاجی مظاہرہ کیتا. ملتان وچ پچھلے دن تھمڑا لے دھماکے دے باوجود بالاں کو پولیو تو بچاون کیتے انسداد پولیو مہم اج تو شروع. 7 لاکھ بالاں کو قطرے پلائے ہوئے سن. سیکیورٹی دے سخت انتظامات. جتو یہ ڈرگ آرڈیننس دے خلاف ہڑتال دی وجہ تو میڈیکل سٹورز تے تالے لا دیتے گئے. سٹورز مالکان 22 ستمبر کو وزیر اعلی ہاؤس دے سامنے دھرنے دا اعلان کر دیتا.